کہ بزرگاں نال اولیاء اللہ نال محبت ضرور کرو، تعلق رکھو انہاں دی تعلیمات دے حوالے نال کہ انہاں نے اسانوں کی دسیا، انہاں زندگی وچ کیتا کہ خود کے کیتا، اے انہاں دی محبت دی وجہ اے ہونی چاہیے، انہاں دے پیچھے ٹرو، انہاں جڑا پیغام دیتا ہے توحید دا درس دیتا، شرک تو بچایا، تانوں بدعتاں تو بچایا، اس پیغام نو میسج نو لو۔ مطلب حضرت شیخ عبد القادر جیلانی، حضرت جڑے حسنی تے حسینی سچے تے سچے سیدن، اتنا بڑا شیخ، جگت پیر، ساری دنیا دے یعنی ہر سلسلے دا پیر، اس دے سامنے اس نے گردن چکائیے اور غوث پاک دا قدم اس دی گردن تے رکھیا گیا اللہ دے حکم دے نال، اور ہر بندہ اس نو مندا ہے جڑا خود سمجھدار ہے اور بندہ ہے۔ تے انہاں منیا آپ دی عظمت نو، اولیاء اللہ نے 4 سلسلے دے اولیاء اللہ نے منیا، انہاں دی تعلیمات نو تسی لاؤ، انہاں نے کی تعلیم دیتی، توحید دے متعلق درس دیتا، انہاں دے فتوح الغیب جڑی پڑھو، آپ جڑی آپ نے خطبات دیتے، اس دی شرح شیخ محدث عبدالحق محدث دہلوی نے لکھی، انہوں تسی پڑھو، اج ترجمہ بھی ہو گیا، ترجمہ پڑھو۔ غوث پاک نے آکھیا کہ ہن غوث پاک نو اسی بہ کے لے گئے ہیں 11ویں واسطے، پیر جڑی اولاد ہن، اسی بھی اولاد ہاں، سانو بھی لوگ 11ویں دینے ہیں جی، کھولے شریف بھی بھیجنے 11ویں، اسی ہن خالی جمع 11ویں کرنے واسطے تے نہیں ہاں، یا مجلس 11ویں نہیں لا کے دی جی، غوث پاک کی تعریف کر چھوڑی جی، قوالی ہو گئی ہیں جی، تے پھر بہ کے جناب پیسے جتنے لاکھاں روپے ہوئے اپنے کھادا پیتا، کوئی لنگر چلا کے دا، کوئی کام چلا کے دا، یہ غوث پاک دی خدمت نہیں، غوث پاک دی خدمت نہیں، غوث پاک دی خدمت ہے کہ سارا مشن، ساری زندگی جڑی انہاں کام کیتا ہے اس نو تسی اگے آنو۔ دیکھو نا اساں لوگاں سارے پیر جتھے بھی جڑا بیٹھا ہے، میں آپ بھی وچ ہی ہاں، اساں لوگاں اج تک کی کیتا، اساں اپنی پراپرٹیاں بنائیاں، جائیداداں بنائیاں، بڑی اساں اپنے محلات بنائے، بڑے بڑے کام کیتے، پیو دادے دی قبراں نو کیش کرایا، ساری عمر ساڈا یہی کام ہے، اساں کم دین دی خدمت کی تھی؟ یہ لوگ پوچھتے ہیں، کوشچن ہے، خدا دا واسطہ ہے، میں اپنے آپ نو شامل کر کے کہہ رہا کہ سارے میرے برادری دے جڑے لوگ ہن، میرے برادری دے لوگاں نو بھی اللہ توفیق دے، جڑے گولڈے شریف وچ ہن انہاں نو بھی مزید اللہ توفیق دے، جڑیاں میں گلاں کر رہا میرے نال یعنی ختم نبوت دے مسئلے چ نکلن، میرا تعاون کرن، میریاں لتاں چھکنے دے بجائے میرا تعاون کرن،